أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق. مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، ارے وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے. سورہ یوسف مکی سورہ ہے، یعنی مکہ مکرمہ دے اندر اس سورت دا نزول ہوا ہے. قرآن کریم اندر اللہ پاک نے کئی ایک انبیاء کرام دی زندگی دے واقعات اور قصے بیان فرمائے، لیکن کوئی بھی قصہ کسی ایک جگہ تے ٹوٹل مکمل بیان نہیں ہوا سوائے قصہ یوسف دے. قرآن کریم اندر جناب یوسف علیہ السلام دا نام تے تقریباً 25-26 بار آتا ہے، لیکن آپ دا قصہ صرف ایکو صورت کے اندر پورے دا پورا ہوتا ہے. یہ دی وجہ بنی مدینے دے اندر رہن والے یہودیاں نے کفار مکہ نو آکھیا
اگر تسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جھٹلانا چاہتے جے تو او دا ساڈے کول طریقہ ہے۔ انہاں آکھیا دسو طریقہ کی؟ انہاں آکھیا کہ تسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اے پوچھنا ہے کہ برادران یوسف یعنی حضرت یعقوب علیہ السلام دی اولاد جڑی ہے اے تے بیسیکلی کنعان دے رہن والے نے، اے مصر کیویں پہنچے؟ اے سوال تسی کرنا ہے، اے ایسا سوال ہے جہدا جواب اللہ دے نبی تو علاوہ کوئی دے ہی نہیں سکتا۔ کفار مکہ نے نبی پاک علیہ السلام دے سامنے یہ سوال کیتا۔ اللہ سبحانہ و تعالی نے اس سوال دے جواب اندر پوری سورہ یوسف دا نزول فرمایا۔ نبی کریم نے سورہ یوسف کفار مکہ دے سامنے پڑھ کے سنائی۔ کفار مکہ نے یہودیاں دے سامنے دا ذکر کیتا، تسی تے کہندے سو لاجواب ہو جائے گا، او دے تے پوری سورت اتر آئی۔ اور بعد مفسرین نے لکھیا ہے کہ سورہ یوسف نبی پاک دی زبان جو سن کے کئی یہودی مسلمان ہو گئے، کیونکہ یقین سی کہ نبی تو علاوہ کوئی اس سوال دا جواب دے ہی نہیں سکتا۔ جڑی سورہ یوسف ہے اے عام الحزن اندر نازل ہوئی، یعنی اس سال نازل ہوئی جڑا سال غم دا سال ہے۔ غم دا سال انج بنیا کہ سردار ابو طالب دنیا تو چلے گئے، جو نبی کریم علیہ السلام دے بہت زیادہ مددگار سن، اور کفار مکہ دی کسی بھی سازش نو نبی پاک دے متعلق کامیاب نہیں سن ہوندے۔ انہاں دی وفات تو بعد کفار مکہ نبی کریم علیہ السلام تے ظلم دے پہاڑ ڈھان لگ پے۔ ایک تے آپ نو ایک غم ہویا، اور دوسرا آپ نو غم اے لگیا کہ آپ دی محبوب ترین بیوی میری اور تہاڈی اما جان سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فوت ہو گیا۔ یہ دو غم اتنے بڑے سن کہ نبی پاک علیہ السلام بڑی پریشان ہوئے، اور ادھروں کفار مکہ جو آپ دی برادری بھی سی انہاں دے ظلم بڑھ گئے۔ تو اللہ پاک نے نبی پاک علیہ السلام دلاسے دے طور تے اس سورت دا نزول فرما کے دسیا، سونیا اگر مکے دے کافر تانوں پریشان کر دے نے تے گھبرایا جے نہ، ساڈے نبی یوسف نو او دے بھراواں چک کے کھوج سٹ دتا سی۔ ساڈے نبی یوسف نے بھی صبر کیتا ہے تے تسی بھی صبر کرنا ہے۔ پھر اللہ پاک نے اس سورت دا نزول فرمایا ہے، اور اللہ پاک نے اس واقعے نو احسن القصص آکھیا، بہترین قصہ، اور صرف سنن دی حد تک نہیں، صرف رون دی حد تک نہیں، صرف کہانی دی حد تک نہیں، بلکہ واقعہ یوسف سورہ یوسف دے وچوں جڑے سبق ملدے نے وہ کتے 100-150 تو بھی زیادہ نے۔ اتنے اسباق سانو واقعہ یوسف چ ملدے، تو میں انشاءاللہ کوشش کراں گا، امید یہی ہے کہ دے تے 2 جمعے لگن گے، 2 جمعہ دے اندر انہوں کمپلیٹ کیتا جائے، اور نال ایدے تو جڑے اسباق ملدے نے او دا بھی تہاڈے سامنے میں ذکر کراں۔ اللہ سبحانہ و تعالی دی بارگاہ دے اندر دعا ہے، میں جو کچھ بیان کراں
اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِنْ قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ إِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتِ إِنِّي رَأَيْتُ أَحَدَ عَشَرَ كَوْكَبًا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ اللہ اکبر۔ اللہ فرمایا ہے میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی اسی تواڈے اُتے ایک بہترین قصہ بیان کرنے آؤ، لیلا تے مجنوں دا قصہ پڑھن والے آؤ، ہیر تے رانجے دا قصہ پڑھن والے آؤ، اور جناب بڑے بڑے عاشقاں تے مشوقاں دیاں کہانیاں پڑھ کے اپنے دل نو مطمئن کرن والے کمڑیا بندے آؤ۔ اللہ فرماتے ہیں نحن نقص علیک احسن القصص، محبوبہ اپنی امت دے نہ بندیاں نو دس دے جے قصہ پڑھنا ہووے تے یوسف علیہ السلام دا پڑھیا کرو، اے دے اندر سبق بھی نے، اے دے اندر لذت بھی ہے تے انٹرسٹ بھی ہے۔ اللہ اکبر۔ اللہ میں قربان جاواں، قصہ شروع کیویں ہویا؟ جناب یوسف علیہ السلام نو خواب آیا اور انہوں نے اپنے خواب دا ذکر اپنے ابا دے سامنے کیتا۔ حضرات ذی وقار خواب دا اسلام اندر بڑا گہرا تعلق ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک نے میرے تے نبوت دا سلسلہ بند کر دیتا ہے اور میرے تو بعد نبی کوئی نہیں آن والا، میرے تو بعد پیغمبر کوئی نہیں آن والا، میں نبی آخری ہوں تے اللہ دے کتاب قرآن کتاب آخری ہے تے تسی امت آخری ہو۔ نبی آخری سب تو اعلیٰ، کتاب آخری سب تو اعلیٰ تے امت آخری سب تو اعلیٰ ہے۔ اللہ کون نبی کوئی آ سکتا؟ بولو نبی آ سکتا؟ اللہ ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا، ہن قیامت تک نواں نبی آ کوئی نہیں سکتا، میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکتا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا اللہ پاک نے نبوت دا سلسلہ بند کر دیتا ہے، ہن اچھے خواباں دا سلسلہ جاری رہے گا، خواب آندے رہن گے، خواباں دے ذریعے اللہ اپنے بندیاں نو آگاہ کردا رہے گا۔ تے خواباں دیاں تین قسماں نے۔ سب تو پہلا خواب جڑا بندے دے دن دے خیالات رات نو خواب بن جاندے نے، اے بھی تعبیر والے خواب نہیں ہوندے۔ دوسرا خواب
بندے نو شیطان ستیاں ستیاں ڈران لگ پیندا ہے، ستیاں ستیاں بندے نو ورگڑان لگ پیندا ہے، او دا ورگلانا گندا خواب بن جاندا ہے۔ اس خواب دی بھی تعبیر کوئی نہیں ہوندی، اور اس خواب نو دور کرم دا طریقہ ہے وے جیڑی کروٹ تے لیٹے ہو نا اس کروٹ تو دوسری کروٹ تے ہو جاؤ، اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ لو تے تہاڈا خواب پورا ختم ہو جائے گا۔ دو گلاں تے تیسری گل، تیسرا خواب کیڑا ہے؟ حضرات دی وقار جڑا خواب تعبیر والا ہوندا ہے، کچھ خواب بندے نو اللہ تعبیر والے وکھاندا ہے، انہاں خواباں دے اندر اللہ اپنے بندیاں نو بڑیاں بڑیاں گلاں دسنا چاہندا ہے۔ کدی انج ہوندا ہے آن والی زندگی دے اندر بندے تے کو واقعہ پیش آن والا ہوندا ہے، اللہ تعالیٰ دی بشارت تے دی خبر بندے نو خواب اندر دے دیندے نے۔ اللہ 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 جدوں انج دا خواب آئے نا اس خواب نو عام بندے کے بیان نہیں کرنا، ہر بندے کو اس خواب دا ذکر نہیں کرنا، بلکہ اس خواب دا ذکر کسی پڑھے لکھے بندے کے کرنا ہے، کسی عالم کے کرنا ہے، کسی اللہ دے متقی بندے کے کرنا ہے۔ جویں جناب یوسف علیہ السلام نے کیتا، خواب آیا حضرت یوسف نے اس خواب دا ذکر اپنے باپ کے کیتا، اور جناب یوسف علیہ السلام دے باپ اس وقت دے سب تو بڑے عالم سن، اللہ دے نبی سن تے سب تو بڑے عالم تے ہو گئے نا۔ پتہ لگا جدوں بھی تانوں خواب آئے عام بندے کے ذکر نہ کرو، کسی عالم کے دا ذکر کرنا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا قدرات ذی وقار۔ جناب سیدنا حضرت یوسف علیہ السلام اپنے ابا جی دے کے بیان کر دینے، ابا جی میں خواب ویکھیا ہے، انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ ابا جی میں بیخنا ماں 11 ستارے نے، ایک چند تے ایک سورج ہے، میرے اگے سجدہ پہ کر دینے، میرے اگے جھک دے پینے۔ حضرات دی وقار پہلیاں امتاں دے اندر تعظیمی سجدہ جائز ہوندا سی، جڑا اس امت شریعت محمد آکے حرام قرار دیتا گیا، لہذا ہن کوئی بھی بندہ کسے بندے دی تعظیم واسطے دے سامنے سجدہ نہیں کر سکدا، جھک نہیں سکدا۔ اے جڑے سجدے دا ذکر جناب یوسف پہ کر دینے، یہ تعظیمی سجدہ ہے جڑا پہلیاں امتاں دے اندر جائز ہویا کردا سی۔ ابا جی میں ویکھیا اے مینوں ستارے سجدہ پہ کر دینے، مینوں چاند تے سورج سجدہ پہ کر دینے۔ ستاریاں تو مراد جناب یوسف علیہ السلام دے بھائی نے، حضرت یوسف علیہ السلام دے ٹوٹل 11 بھرا سن، حضرت یعقوب دے ٹوٹل 12 بیٹے سن، 10 بیٹے ایک ماں دے وچوں، 10 بیٹے ایک بیوی دے وچوں، اور 2 بیٹے ایک بیوی دے وچوں۔ دوسری روایت دے مطابق 6 بیٹے ایک بیوی دے وچوں، 4 ایک دے وچوں، 2 ایک دے وچوں۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، بہرحال ویکھیا سجدہ کر دیاں تے غور والی بات وے کہ اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر باپ نو چن آکھیا، اور ماں باپ نو سورج آکھیا، اور ماں نو چن آکھیا۔ اللہ پاک جناب دے یوسف علیہ السلام دے خواب دے ذریعے دسنا چاہتے ہیں، اے باپ دا شان انجے جویں سورج دا شان ہے، ماں دی قدر ایویں ہے جویں چند دی قدر ہے۔ اللہ اکبر، اللہ باپ سراں دے تاج نے ہوندے اتے ویر مرن کنڈ خالی، ماما باج محمد بخشا کون کرے رکھوالی۔
اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ جناب یعقوب علیہ السلام خواب سنیا خواب دی تعبیر سمجھ گئے خواب دی نوعیت نو سمجھ گئے یہ بھی سمجھ گئے کہ میرا پتر آن والے وقت اندر نبی بن والا ہے اللہ میرے بیٹے نو نبی بنائے گا تے اپنے بیٹے نو کی کہندے نے لا تقصص رؤیا کا علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین اے میرے بیٹا اپنے خواب دا ذکر اپنے بھراواں دے سامنے نہیں کرنا کیونکہ بھرا جناب یوسف نال حسد کردے سن جناب یوسف دے دوسرے بھائی بنیامین نال حسد کردے سن اس گل دا پتہ بابے یعقوب نو بھی سی لیکن بابے یعقوب نے اپنے بیٹے یوسف نے نہیں آکھیا اپنے بھراواں نو نہیں دسنا کیونکہ تیرے بھرا تیرے نال حسد کردے نے باپ نے نہیں آکھیا باپ نے تدبیر دیتی ہے کہ اپنے بھراواں نو خواب دے متعلق دسنا نہیں ابا جی کیوں نہیں دسنا فرمایا شیطان ورگلا سکدا ہے حضرت یعقوب دی حکمت عملی تو ثابت ہوندا ہے اب باپ چنگا وہ ہوندا ہے جڑا پتراں دے درمیان لڑائی نہ پاوے اے نہ ہووے کہ ایک بیٹے نال گل کرے اور اس بیٹے دے دل وچ باقی بیٹیاں دے بارے نفرت پائے نا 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 عقل مند باپ ہوندا ہے جڑا اپنے پتراں دی گل لکو کے چھپو کے حکمت عملی دے نال گل کرے جویں جناب یعقوب علیہ السلام نے کیتا اپنے بیٹے نو سمجھا بھی لیا تے اپنے بیٹے دے دل وچ بھراواں دا حسد تے بغض دے بارے آن بھی نہیں دتا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میرا بیٹا گل لے وے شیطان بندے دا بڑا بڑا دشمن ہے ہو سکتا ہے شیطان انہاں دے دل وچ کئی گلاں پا دے وے جو تیرے بارے تدبیراں سوچ لین اللہ اکبر اللہ بہرحال جناب یوسف علیہ السلام دے خواب دا پتہ لگ گیا بھراواں نو کیویں پتہ لگا ایتھے محدثین نے دو تین اقوال بیان کیتے ایک قول بیان کیتا ہے کہ جدو جناب یوسف علیہ السلام اپنے بابا یعقوب دے سامنے خواب بیان پہ کر دے سننا وہ تو جناب انہاں دیاں بیویاں دے وچوں کسے بیوی نے گل سن کے تو نہ تک پہنچا دیتی گل اللہ اکبر اللہ میں قربان جاواں وہ تے پہلے جناب یوسف علیہ السلام دے بارے حسد کر دے سن دل وچ بغض رکھ دے سن اللہ اکبر اللہ تے جدوں خواب سن لیا نا خواب تو بعد انہاں دا حسد ہو ود گیا انہاں دے دل وچ حسد یا گور زیادہ ہو گئی لہذا انہیں فوراً میٹنگ بلائی دسے دے دسے پرا کٹھے ہو کے بیٹھ گئے اور بیٹھ کے کی کہندے نے کی کرنا چاہیے یوسف دے بارے اللہ دا قرآن کیویں بیان کردا ہے فرمایا لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین اذا قال یوسف اللہ اذ قالوا لیوسف و ابوہ احب الی ابینا و نحن عصبہ ان ابانا لفی ضلال مبین اللہ یارے تے معاملہ ودتا ہی جاندہ ہے ابا جی دا پیار یوسف دے بھرا نال ودتا ہی چلا جاتا ہے یہ کوئی علاج کرنا چاہیے ایتھے ایک بڑا بریک جا سبق ہے جے تانوں سمجھ اندر آئے اس دور دی اولاد دا شکوا سی کہ ساڈا باپ ساڈے نال پیار نہیں کردا اس وجہ تو نہ جناب دے یوسف علیہ السلام نو کھوہ وچ سٹیا لیکن ویکھو دور کتنا بدل گیا ہے اس دور دی اولاد دا شکوا سی باپ ساڈے نال پیار نہیں کردا اس دور دے باپ دا شکوا ہے اولاد میرے نال پیار نہیں کردی اولاد میرا خیال نہیں کردی
کتنا فرق پہ گیا ہے، انسان کتنا بدل گیا ہے، رشتے کتنے کھوکھلے ہو گئے نے، خون کتنے سفید ہو گئے نے، محبتاں کتنیاں پھکیاں پہ گئیاں نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ ہر ویلے یوسف بھی یوسف یوسف بھی یوسف ساڈا ابا کردا رہندا ہے، ایدا علاج کی کرنا چاہیے۔ ایک بھرا کہندا اقتلوا یوسفا، رج کرو یوسف نو قتل ہی کر دیو نا، نہ رہے باس نہ بجے باسری، یوسف نو ختم کر دیاں گے تے ساڈے باپ دا چہرہ ساڈے وال متوجہ ہو جائے گا۔ حضرات دی وقار حسد کٹی گندی مرد بھراواں دے ہتھوں پرا مرواوے تے اسد مرواوے، بھراواں دے ہتھوں پراواں دے کے ذکر باوے تے اسد کرواوے۔ اللہ اکبر، اللہ فترہو ارضن یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ کم کریے یا قتل کر دئیے یا کتے سٹ دئیے، یوسف نو روڑا مکا دئیے۔ اللہ دیکھ پرا کہن لگا، مفسرین لکھ جنہیں وڈا پرا دا نام یہودا ہے، وہ کہن لگا لا تقتلوا یوسفا، وہ پرا نو قتل نہیں کریدا، پرا دا خون کر دیاں تواڈے ہاتھ نہیں کمبن گے، پرا دی گردن تے چھری چلا دیاں تواڈا دل پارا پارا نہیں ہوئے گا، پرا نو مارن لگیاں دسو نا آسمان کتے زمین تے نہ گر جائے، کتے اللہ دا عذاب نہ ساڈے تے آ جائے۔ ایڈا بڑا ظلم نہ کرو، پران قتل نہ کرو، البتہ انج کر لونا اونوں کسے بیا زمین وچ سٹ کے آ جانے ہاں، ساڈا مطلب بھی پورا ہو جائے گا تے یوسف دے قتل تو بھی بچ جاواں گے۔ اللہ مر پورا ارادہ بنایا، ارادہ بنا کے اپنے ابا جی دے کول آ گئے، آ کے کہندے نے قالو یا ابانا ما لک لا تأمنا علی یوسف وإنا لہ لناصحون۔ ابا جی سانو تسی یوسف دے بارے سمجھ دیو، اسی اودے مخلص نہیں ہاں، اسی یوسف دے بارے چنگے نہیں ہاں، ابا جی انج دی گل کوئی نہیں، اسی یوسف دے بارے بڑے مخلص ہاں، لہذا صبح ساڈے نال کلاؤ نا، اسی بھی کھیڈاں گے یوسف بھی کھیڈے گا، اسی بھی انجوائے کران گے یوسف بھی انجوائے کرے گا، اسی بھی پھراں پھراں گے یوسف بھی پھرے ترے گا۔ دیکھو باپ نے جواب اندر کیا کیا ہے، قال انی لیحزننی ان تذهبوا به واخاف ان یقتلہ الذئب، مینوں ڈر لگدا ہے، مینوں ڈر لگدا ہے ان یاکلہ الذئب، تسی اپنی کھیڈ وچ لگے ہو تے میرے یوسف نو بیڑیا کھا جائے۔ اے حضرت یعقوب نے کیوں آکھیا بیڑیا کھا جائے؟ یہاں محدثین کے دو تین اقوال ہیں۔ پہلا قول یہ ہے کہ جناب یعقوب علیہ السلام نو خواب آیا، حضرت یعقوب نے خواب کی ویکھیا ہے، خواب اندر 10 بھیڑیے نے تے جناب یوسف دے اگے پیچھے کھڑے ہوئے نے تے جناب یوسف انہاں 10 دے درمیان وچ کھڑے نے نا۔ اچانک زمین پھٹیے تے جناب یوسف زمین وچ چلے گئے نے۔ حضرت یعقوب علیہ السلام دے دل تے یہ خواب پہ گیا، یہ خواب آپ دے دل تے اثر کر گیا، ادھروں پر آ گئے تے بھراواں آ کے آکھیا ساڈے نال کلا دیو نا، تے جناب یعقوب نے اپنے دل دے خطرے دا اظہار کیتا، اخاف ان یاکلہ الذئب، مینوں ڈر لگدا ہے تسی کھیڈ اندر لگ جاؤ تے میرے بیٹے یوسف نو بگیاڑ نہ کھا جاوے۔ حضرت یعقوب دا خطرہ انہاں واسطے پلان بن گیا، حضرت یعقوب دی زبان چ نکلیا جملہ انہاں واسطے بہانہ بن گیا۔ دسے دل وچ سوچن لگ پے ابا جی نے ساڈا معاملہ آسان کر دیتا ہے، اسی سوچ دے سا یوسف نو سٹ کے تے ابا جی نو آ کے کی کہنا ہے، ہن روڑا مک گیا، اور جو ابے دا خطرہ ہے ابے نو وہی کہاں گے، آ کے کہہ دیواں گے بھیڑیا کھا گیا ہے۔ یہاں سے اور جناب
اتھوں یہ بھی ثابت ہوتا ہے کہ جدو کوئی مجرم اندے جرم نو بے نقاب کرنا ہوئے ایک گل یاد رکھو اس مجرم نو اگر پہلے خطرے دا ذکر کیتا جائے یار میں نو ڈر لگتا ہے کتے انج نہ ہو جائے پھر جرم ہون تو بعد وہ آکھے جی انج ہو گیا سی تے سمجھ لو مجرم دا جرم پکا ہے یہ تو ثابت ہوتا ہے کہ جھوٹا ہے کیونکہ جناب یعقوب علیہ السلام نے خطرے دا پہلے اظہار کیتا انہاں اسے خطرے نو بنیاد بنا لیا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ جناب یوسف علیہ السلام دیوارے اپنے بابا یعقوب نو مطمئن کر لیا گلاں باتاں کر کے دڑا مڑا کر کے حضرت یعقوب علیہ السلام نو مطمئن کر لیا اور مطمئن کر کے تے صبح دا وقت طے ہو گیا صبح جانا ہے صبح دا سوانا وقت آیا ہے تے جناب یوسف علیہ السلام نو لین آ گئے ابا جی بھیجو نہ ساڈے پیارا یوسف نو دسی لے جائیے تے تفسیر اندر لکھیا روح المانی دے اندر جناب سیدنا حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے یوسف کو چک کے لے کے آئے نے نا عمر 10 تو 13 سال دے درمیان اندر جناب یوسف علیہ السلام دے تے حضرت یعقوب چنی جاندے نے حضرت یعقوب پیار کیتی جاندے نے حضرت یعقوب اپنے بچے نو جفیاں پا پا کے ملی جاندے نے کائنات دے لوگوں قدرت دا نظام ہے اگر اللہ تعالیٰ نے بندے نو 7 بیٹی عطا کیتی ہون یا 10 بیٹی عطا کیتی ہون یا 4 بیٹی عطا کیتی ہون اللہ دا نظام ہے انہاں دے وچوں کسے نال بندے نو محبت بہتی ہوئی جاندی ہے بہتا پیار ہوئی جاندا ہے ایویں جناب یعقوب نو یوسف نال بڑا پیار ہے چومدے نے تے پیار کردے نے تے دم بھی کردے ہون گے نا میرے نبی پاک نے فرمایا ہر نبی اپنے بچوں کو دم کرتا رہا حضرت یعقوب علیہ السلام نے پیار کیتا ہے تے پیار کر کے رخصت کر دیتا ہے مفسرین فرماتے ہیں حضرت یعقوب علیہ السلام کھلو کے اپنے بیٹے نو ویکھی جاندے نے اپنے پتر دے جاندے دی کنڈ تکی جاندے نے نا اپنے بیٹے دی کنڈ تک دے پین نا تے بھرا پیچھے مڑ کے ویکھ لیندے نے تے پھر جناب یوسف نو چومن لگ جاندے نے یوسف نال پیار کرن لگ جاندے نے لڑدے نے کہندے مینوں بھڑا میرا بھرا ہے اور دوجا کہندا مینوں بھڑا میرا بھرا ہے وہ کہندا تیرا کو پتہ ہے میرا بھرا ہے پیار کردے نے تاں تے سیاںی آکھیا ہے جڑے ہاتھ بندے دی گردن دبان والے ہون نا او ہاتھ جدوں پیر دبان لگ جان سمجھ لو دال وچ کچھ کالا ضرور ہے تے حاسد سن تے بغض کرن والے سن تے یوسف نو قتل دیاں جناب منصوبے بنان والے سن لیکن اج چومدے پے نے پیار کردے پے نے کیوں کردے نے دال وچ کچھ کالا ضرور ہے نا چمیا پیار کیتا تے جناب یعقوب اونی دیر تک کھلو کے ویکھ دے رہے جدوں تک جناب یوسف دے جاندے دی کانڈ نظر آندی رہی مفسرین فرماندے نے ایتھوں اے رواج چل پیا اے رواج ایتھوں چلیا ہن کئی باپ ہن دا پتہ نہیں بہرحال تھوڑا جا پیچھے چلے جاؤ اسی ویکھیا جدوں پتر گھروں ٹردا سی تے ماں باپ کھلوتی اپنے بچے نو ویکھدے ہی رہندے سن جدوں تک بچے دی کانڈ نظر آندی رہندی ادوں تک ماں باپ اپنے پتر نو ویکھدے رہندے ادا آغاز جناب یعقوب علیہ السلام تو ہویا جناب یعقوب دروازے وچ کھلو کے اپنے پتر نو ویکھدے پے کانڈ نظر آندی ہے تے تکی جاندے نے تے ویکھی جاندے نے آسمان تے میرے مالک الملک دی لکھی تقدیر کہندی ہوئے گی اوے یعقوب رج رج کے تک لے دوبارہ تو ترسنا ہے یوسف تینوں کوئی نہیں نظر آنا یوسف دا مکھڑا تینوں کوئی نہیں نظر آنا او لے او یار خوالے رب دے اتے مل جان دی واری لے او یار خوالے رب دے اتے مل جان دی واری اس ملنے نو تو یاد کرے سے تے رو سے عمران ساری اللہ
اکبر اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن بیان کردا ہے فرمایا فلما ذهبوا به واجمعوا ان يجعلوه في غيابة الجب وأوحينا لتنبئنكم بأمركم هذا وهم لا يشعرون اللہ اکبر اللہ ابدا دیکھ رہی ہے چم دے پہنے تے چوئی باپ یقوتیاں نظرہ تو چل ہو گئے محبتاں نفرتاں چ بدل گئیاں پیار نفرتاں دے وچ تبدیل ہو گئے زبان دیاں مٹھیاں گلاں تانیاں وچ بدل گئیاں اکھاں دی محبت سرخیاں وچ بدل گئی او جڑے یوسف نو چک چک کے گداریاں تے بٹھاں دے سامنے چک کے جناب یوسف نو زمین تے سٹ دیتا جناب یوسف معصومانہ انداز اندر فرماتے نے پیرو میری غلطی کی ہے پیرو میرا قصور کی ہے میں نو دسو نا میں مندہ کی کیتا ہے تواڈے نال اپے دے سامنے تے پیار پہ کر دے سو ہن چک کے مارے اج زمین اتے تانے دیندے نے تے نالے تھپڑ مار دے نے کہندے نے سنیا ہے تینو چاند سورج سجدے کر دے نے سنیا ہے تینو ستارے سجدے کر دے نے ایڈا بڑا تو رہندا نہیں بتا ہن چاند تے سورج نو کیوں نہیں تیرے کول آندے بتا نا انہاں نو کیوں نہیں تیرے کول آندے اللہ اکبر اللہ تھپڑ مار دے نے جناب یوسف علیہ السلام دے چہرے تے وہ لوگو حسد کیڑی گندی مرض حسد دی اگ وچ سڑن والے اپ بھراواں اپنے نبی بن والے بھرا دے چہرے تے تھپڑ مار دتے نے حسد کرواندا ہے جو کچھ کرواندا ہے حسد کرواندا ہے جو کچھ کرواندا ہے مار دیاں تے تانے دیندیاں جناب یوسف نو اس کنویں دے قریب لے گئے جدے وچ سٹن دا منصوبہ بنایا ہے تے جناب یوسف دا کرتا اتار لیا ہے حضرت یوسف کیسا عجیب منظر ہوئے گا جدو بن والے رب دے نبی دا کرتا پراوانے اتاریا ہوئے گا جدو جناب یوسف علیہ السلام بدن تو برہنہ کیتا ہوئے گا تے برہنہ کر کے حضرت یوسف علیہ السلام خوہ وچ سٹ دیتا تے جناب یوسف نے خوہ دی منڈیل تے ہاتھ پا لے حضرت یوسف نے کر کے گھٹ کے پکڑیا منڈیل نو ایڈے دل سخت نے پراواں دے ایڈی حسد دی اگ بڑی ہے پراواں دے سینیاں دے اندر او دنیا دے لوگ بچ جاؤ حسد کرو حسد بندے نو جانور بنا دیندا ہے حسد بندے نو سخت دل بنا دیندا ہے حسد بندے نو سنگ دل بنا دیندا ہے حسد دے پیچھے پراواں پرا مارے نے حسد دے پیچھے پیوواں جناب بڑے بڑے بندیاں دے قتل ہو گئے نے حسد نے بڑا کچھ کر دیتا ہے انہاں پتھر چک لینے تے پتھر چک کے جناب یوسف دیاں انگلیاں تے مارن لگ پینے حضرت یوسف علیہ السلام دیاں انگلیاں تے پتھر مارے اللہ ہویا کی جناب یوسف دی انگلیاں زخمی ہو گئیاں زخمی ہوئیاں تے جناب منڈیل تو ہاتھ چھٹ گیا جناب یوسف دا تے حضرت یوسف خوب جناب گہرائی بار جان لگ پے آسمان تو اللہ نے جبرائیل نو کلایا فرمایا وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِكُمْ هَذَا اے میرے جبریل جا میرے یوسف نو جا کے کہہ دے تے میرے یوسف دے نیچے اپنا پر بچھا دے میرے یوسف نو تکلیف تے دکھ تے سٹ تے زخم نہ لگ جاوے تے نال میرے یوسف نو کہنا ہے اے میرے نبی یوسف گھبرانا تے پریشان نہیں ہونا میں رب دا وعدہ ہے اے جٹا تینوں ڈونگا سٹ دین گے میں رب تینوں اُنّا اونچا کر چھڈاں گا اے کتھے کہ سٹن گے تینوں جو مرضی کرنا میں رب دا وعدہ ہے میں رب تینوں بلندیاں عطا کراں گا میں رب تینوں شاناں عطا
کرانگا اللہ کو اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اللہ انہ خووچ سٹیاؤ گہرا سٹیاؤ اللہ پاک نے انہ بلند کر دیتا جناب یوسف علیہ السلام نو پتہ لگا کائنات دے لوگوں بندہ جنہ نیمہ ہو جائے اللہ فرمایا نبی پاک علیہ السلام نے من تواضع للہ رفعہ اللہ جڑا بندہ جنہ نیواں ہوندا ہے اللہ انہوں نہیں اونچا کر چھڑدا ہے اللہ اکبر اللہ والا کہندا یوسف نو کھوہ وچ پائیاں سٹیا کہن لگے یوسف دا کم مکیا اللہ یوسف نو کھوہ وچ پائیاں سٹیا کہن لگے یوسف دا کم مکیا ایک بیڑا آیا آئے بن کے فقیر اللہ ہی اللہ کل شیء قدیر اللہ کو اکبر اللہ ایک اور تربیات کی کہندا ہے سزا دینے والا جزا دینے والا وہ سارے دکھوں کی دوا دینے والا یوسف کو بائیوں نے کنویں میں پھینکا یوسف کو بائیوں نے کنویں میں پھینکا وہ اس کو تخت پر بٹھا دینے والا سزا دینے والا جزا دینے والا اللہ کو اکبر اللہ توجہ کرنا در حضرت یوسف نو خوبے سڑی تا کھیڑ دے پھرے موجہ کر دے پھرے تے کچھیاں پان دے پھرے بلاکیاں مار دے پھرے اور راڑا مکیا یوسف دا کم مکیا ٹینشن مکی رج کے کھیڑیا تے شام نو جدو جان لگے نا ایک بکری ذبح کر کو دا خون لے کے تے جناب یوسف علیہ السلام دے کرتے نو لا دیتا ہے اور کرتا پکڑ لیا ہاتھ اندر ہے تے کرتا لے کے ٹر پہنے اور جناب آسدی آندے نے کھیڑ دی آ رہے نے ایک دوسرے نے دس دی آندے نے اور میں بہتے یا چنڈا ماریاں اور تجھا کہنا میں بڑے تانے دیتے تجھا کہنا میں بڑا کٹیا اللہ اکبر اللہ گلاں کر دیاں جناب جدو کنان شہر دی آبادی دے قریب پہنچے نا ادھر جناب یعقوب علیہ السلام دروازے وچ اپنے بچے یوسف دا انتظار پہ کر دینے ویر جی انہاں نو کدوں نیندر آندیاں نے جنہاں دیاں اولاداں دور وسدیاں ہون انہاں نو کدوں سکون آندا ہے جنہاں دیاں اولاداں انہاں دیاں اکھاں دے سامنے ہون فیصلہ پاتیا اللہ دے حضور دعا کریا کر اللہ اولاد دا دکھ نہ کسی نو وکھائے اے بڑے بڑے دکھ تے بڑے بڑے غم آیا کر دینے اللہ اکبر اللہ میں قربان جاواں میں دعا کر جاواں جناب قاری عبدالحفیظ فیصلہ بادی رحمت اللہ تعالی علیہ واسطے اللہ جی جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما اور لوگ کے فرمایا کر دے سن ہتھی دفن جنانو کریے لتھیو آس دلان دی ہتھی دفن جنانو کریے لتھیو آس دلان دی بچھڑی گیا دی تانگ ہمیشہ پل پل یاد دلان دی بچھڑی گیا دی تانگ ہمیشہ پل پل یاد دلان دی اللہ اکبر اللہ جی یہ سارا مجمع دعا کرتا ہے مجاہد ختم نبوت جناب قاری عبدالحفیظ صاحب دی قبر دی اللہ کروڑا رحمتہ دا نزول فرما اللہ اکبر اللہ میں قربان جاواں جناب یعقوب علیہ السلام دروازے وچ کھلوتے نے
اپنے بیٹے یوسف دا انتظار ہے جویں جویں سورج ڈوبدا ہے ایویں یعقوب پیغمبر دے کلیجے نوں رک پیا پیندا ہے ایویں جناب یعقوب علیہ السلام دا دل تھوڑا پیا ہوندا ہے اللہ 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 اجے کچھ وقت نہیں گزریا کیا ہو بکار دیاں بالاں شروع ہو گئیاں جناب یعقوب علیہ السلام بڑے پریشان ہوئے تھوڑی دیر تو بعد ویکھیا ہے او چوک جتھوں جاندے یوسف دی کنڈ نظر آئی سی ہن اسے چوک دے وچوں ویکھیا ہے پتر روندے ہوئے نظر آندے نے تے ہاتھ وچ ایک کرتا پکڑیا ہے جدے دے خون لگا ہویا ہے تے اپنے ابے نوں ویکھ کے دوڑاں لا دتیاں تے دوڑاں لا کے کوڑا کر کے اپنے ابے دے کول گر گئے تے کہندے نہیں یا ابانا وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين وجاءوا على قميصه بدم كذب وجاءوا على قميصه بدم كذب قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل فصبر جنبیاں دا شیوا فصبر جميل فصبر جميل والله المستعان على ما تصفون ابا جی قیامت قائم ہو گئی ہے ابا جی تباہیاں مچ گئیاں نے ابا جی بربادیاں ہو گئیاں نے ابا جی سب کچھ مک گیا برباد ہو گیا ہے پر میں گل تے کرو گل کیے دسی نظر آندے ہو میرا یوسف نہیں نظر آندا سارے دسدے ہو میرا یوسف نہیں دسدا او چہرہ کتھے وے جڑے چہرے نوں میں چومیا کردا سا او رخسار کتھے نہیں جنہاں رخساراں دا میں بوسا لیا کردا سا او کتھے وے یوسف دا سر جس سر وچوں میں خوشبو لیا کردا سا مینوں میرا یوسف نظر نہیں آندا میں یعقوب دے خاٹ صبح دے ترس گئے نے اپنے بیٹے یوسف دا چہرہ چومن تو دسو نا یوسف کتھے وے کرو کہ کہندے نے بابا جس گل دا ڈر سی ہوئی گل ہوئی اسی یوسف نوں اپنے ساز و سامان دے کول بٹھا دیتا اسی چلے گئے کھیڑ دے رہے تے پیچھوں واپس آیا تے بھیڑیا کھا گیا جناب یوسف نو یوسف نہیں لبیا کلا کرتا لبیا ہے اے کرتا کلا لبیا تے لے کے آ گیا پر میں ذرا میرے پتر دا کرتا تے مینوں وکھاؤ نا میرے بیٹے دا کرتا تے مینوں وکھاؤ نا حضرت یعقوب علیہ السلام نے کرتا پکڑی ہے تے چومن لگ گئے نے پیار کر لگ پے نے ویر جی جدوں پرانا وقت ہوندا سی ہن تے موبائلاں دا دور ہے نا پرانے وقت دیاں گلاں جدوں دور دراز بیٹے وسدے ہوندے سن باہر ملکوں بیٹے نے خط لکھنا تے خط جدوں ماں باپ دے کول آنا نا تے ماں باپ نوں چومنا خط نوں پیار کرنا خط نوں امی جی او ماں جی کیوں پہ خط نوں چومنی ہے اے تے خط تے کاغذ دا ٹکڑا نوں چکن دا چومن دا کی مانا او بڈھیا بابیا اے اپنے آئے پتر دے خط نوں چومدا کر تو پیا ہے اس خط نوں کیڑا جناب خط کیڑا تیرا پتر ہے کاغذ دا ٹکڑا ہے تے بابا کو رو کے کہندا ہے میں تاں پیا چومنا اس خط نوں میرے پتر دے ہاتھ لگے ہوئے نے یعقوب نبی جی کرتے نوں کیوں پہ چومدے ہو تے یعقوب پیغمبر فرماندے نے تاں پیا چومنا اس کرتے نوں میرے پتر یوسف دا بدن لگائے نا اس کرتے دے وچ میرے یوسف دے خوشبو پیاں دیے نا اللہ اکبر اللہ اسی چلے گئے دیا ویکھو نا کرتا خون دا پریا جڑا سی تواڈے کول لے کر کے آیا جناب یعقوب علیہ السلام نے
اس کرتے نو کھولیا اور کھول کے جناب اکھاں دے سامنے کیتا تے منظر بازی ہو گیا کرتا کی تو پھٹیا بھی کوئی نہیں کرتے نو بھیڑیے دا کو ناخن لگا بھی کوئی نہیں کرتے نو جناب بھیڑیے دا کو دند دند لگا بھی کوئی نہیں کرتا بالکل صحیح سلامت بالکل درست کرتا نظر آیا اللہ اکبر اللہ میں قربان جاواں تے جناب یعقوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے تسی کہو بگیاڑا کھادا ات یوسف بدر منیرا کرتا کیوں سلامت ریا تے کیوں نہ ہو گیا لیرا او بگیاڑ تو آٹے نالو نکلیا جب نیارا کرتے دا بے ادب نہیں ہویا تے یوسف کھا گیا سارا میں پتروں میں ایک گل تے دسو نا کہ ایڈا بادب بھیڑیا کیڑا ہے جن نے یوسف دی کمیز دا تے بڑا قدر کیتا ہے یوسف دا ذرا بھی قدر نہیں کیتا یوسف دے کرتے تینوں ترس آیا میرے یوسف تینوں کیوں نہیں ترس آیا یوسف دے کرتے تے رحم آیا میرے یوسف دے کیوں نہیں رحم آیا میں دسو نا جدہ بھیڑیا کتھوں لبیا جے پھر فرماتے نے قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون اصل اندر کرنے میں تسی آپ بھی کہانیاں جوڑ کے میرے سامنے رہ کر کے آگئے ہو لیکن میں صبر کرانگا کیڑا صبر ہے کوڑا صبر نہیں کرنا مارا صبر نہیں کرنا کٹیا صبر نہیں کرنا کیڑا صبر کرنا ہے فصبر الجمیل چنگا صبر کرنا ہے یہ نہیں کپڑے پھاڑ لے پھر کہہ دیتا میرا صبر ہے بال نوچ لے پھر کہہ دیتا میرا صبر ہے سینہ پٹ لیا پھر کہہ دیتا میرا صبر ہے مخالفہ نو گاڑا کر لیاں پھر کہہ دیتا میرا صبر ہے نانا فصبر الجمیل فصبر الجمیل اور میرے پترو تسی جو کرنا ہے کر لیا اور میرا معاملہ میرے رب نالے میں روماں گا تے رب دے سامنے میں سسکیاں ماراں گا تے رب دے سامنے میں ٹیکا ماراں گا تے رب دے سامنے اللہ اکبر اللہ مفسرین فرما دے نے تقریباً جناب یوسف علیہ السلام 3 دن تک کنویں میں رہے 3 دن اور اس کی راتیں جناب یوسف علیہ السلام نے کنویں میں گزاری انہاں دناں دے اندر نا بڑا وقتاً چکر لا دے سن کہ کتے ساڑی محنت ضائع نے چلی جائے اینا کچھ کیتا ہے تے اے نہ ہوئے یوسف نو کو کٹے یوسف باجی کے آ جائے اے پوری جناب انہوں نے کسٹڈی کی تھی پوری سیکورٹی کی تھی اور پھر ہویا کیے اللہ اکبر اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا دراب آیا کڑی بڑی سوادی سامنے لائی ہے میں ادھر ہی بیکھی جانا ہے اللہ او دا ٹائم ٹردا ہی نہیں پیا اللہ اکبر اللہ توجہ کرنا صرف میں تواڈے 560 منٹ اور لانگا باقی اب اتلے جو انشاءاللہ اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ دا قرآن بیان کردہ فرمایا بجات سیارتن فارسلوا واردہم فادلا دلوا قال یا بشرا دا غلام وَأَسَرُّوهُ بِدَاعًا وَأَسَرُّوهُ بِدَاعًا اللہ اکبر اللہ ایک قافلہ جڑا مدائن تو مصر آندا پیا سی یا شام تو مصر آندا پیا سی وہ قافلہ راہ بھول گیا رستہ بھول گیا رستہ بھولدا کنہم دے علاقے کے اندر آ گیا میں کہاں گا بھولیا نہیں میرے رب نے بھلا دیتا ہے کافرے والے ادھروں نہیں جانا ادھروں جانا ہے میرے محبوب نبی نو نال لے کر کے جانا ہے جناب یوسف علیہ السلام 3 دن کنویں دی اندر اس
گل نو ذہن وچ رکھنا کہ 3 دن گھومے جاندے رہے جدوں واقعہ یوسف پنڈ تے پہنچ گیا اوتھے میں تانوں گل دساں گا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا انہاں جناب پانی دی تلاش واسطے بندہ بھیجیا اس بندے نے جناب کنویں دے وچ ڈول ڈالیا تے جناب یوسف علیہ السلام نو گھمیا بیٹھ جاؤ یوسف پیغمبر اسی تہاڈی بلندی دے انتظامات فرما دیتے ہیں حضرت یوسف علیہ السلام بیٹھ گئے اس ڈول دے اندر انہیں کھچنا شروع کر دیتا اٹھانا شروع کر دیتا تفسیر المانی کے اندر لکھیا ہے حضرت یوسف چونکہ خوبصورت بڑے سن وہ بڑا حیران ہے نالے ڈول کھچدا ہے تے نالے جویں جویں ڈول تاوندا ہے کما روشن ہوندا جاندا ہے حیران ہوندا جاندا ہے یار پانی کیویں داندا پیا ڈول دے اندر جویں جویں ڈول تاوندا پیا روشنی ودی چلی جاندی ہے نا تے جدوں بالکل ڈول نے باہر کر لیا اچانک دیکھ کے حیران ہو گیا تائیں تے حیران کی دے عالم دے اندر انہیں آکھیا قال یا بشرا هذا غلام خوشخبری بڑی بڑی ادھر ویکھو بچہ کڈا سونا غلام کڈا سونا بچہ کڈا خوبصورت بن مل گیا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں اتفاق جناب یوسف علیہ السلام دے بھائی بھی آ گئے انہاں کیا یہ ساڈا نسیا یا غلام ہے نا اسی جناب نسدا نہ دائدر آ گیا ہے انہاں بھی جناب مگروں جویں کو بندہ کسی چیز نوں لاندا معاذ اللہ قافلے والے نوں بھیج دیتا جناب یوسف علیہ السلام چند کوٹے سکیاں دے بدلے تے جناب یوسف علیہ السلام فرماندے نے او یار قافلے والے جی کرو نا اے تے مینوں غلام کہندے نے حقیقت وچ میں تیناں دا بھراواں انج کرو میں ایک باری چھڈ دیو نا میں اپنے بھراواں نوں میرے تے لواں اپنے پراواں دے کولوں اپنے ابے دا حال تے پوچھ لواں اللہ اللہ کافر والے اجازت دتی ہے تے جناب یوسف علیہ السلام اگے بدے نے واہ یوسف میں تواڈے صبر تو صدقے جاواں لکھیا ہے تفسیر اندر اور جڑے ہاتھ جناب دے یوسف دے چہرے تے تھپڑ بن کے وجے میرا یوسف انہاں ہتھاں نوں چومی جاندا ہے میرا یوسف انہاں نال پیار کیتی جاندا ہے او بھرا ہووے تینج دا ہووے ویر ہووے تینج دا ہووے اللہ اللہ ہاتھ چومی ستارہ چومی اتے دیندا نیک دعائیں ہاتھ چومی ستارہ چومی اتے دیندا نیک دعائیں دربار یعقوب نبی دا خوش رکھے رب سائیں براؤ جم جم جیو میرے ویرو اللہ دیاں رحمتاں تے برکتاں اترن تواڈے تے اللہ میرے ابے دی زندگی بلند کر دے اللہ میرے ابے دا بخت بلند کر دے اللہ میرے ابے نو شان والی زندگی دے دے جناب یوسف علیہ السلام الوداع ہو کے قافلے والے کول گئے قافلے والے جناب یوسف علیہ السلام نو لے کر کے پہنچے مصر دی اندر رات سفر وچ گزری ہے صبح دا وقت ہویا تے صبح جناب یوسف علیہ السلام منڈی وچ پہنچ گئے اور جناب انہاں دناں دے اندر پردیاں دی خرید و فروخت دا سلسلہ جاری ہے حضرت یوسف علیہ السلام جو مصر دی منڈی وچ پہنچے نے منڈی جگمگ کرن لگ پئی ہے منڈی جگمگ کرن لگ پئی ہے نا تائیں تے مصر دے وچ مشہوری ہو گئی یار ایک جوان ہے ایک بچہ ہے وہ بڑا خوبصورت یا او دا مول لائیے آہنو خریدنا چاہیے کرا خریدنا ہے تائیں تے لوگ جمع ہو گئے حضرت یوسف علیہ السلام نو خریدن واسطے اللہ دا قرآن کی کہندا ہے ایک جناب عزیز مصر یا مصر دا بادشاہ ہے یا مصر دا وزیر خزانہ انہیں جناب یوسف علیہ السلام نو خرید لیا اور خرید کر کے اپنے گھر لے کر کے چلا گیا اللہ فرماتے ہیں وقال الذی اشتراہ من مصر الامراتی اکرمی مثواہ عسى ان ينفعنا او نتخذه ولدا وكذلك مكنا ليوسف في الارض ولنعلمه من تاويل الاحاديث والله غالب على امره
وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ وہ کی ہوتا ہے اسد والیاں دے عزت کریاں جنہوں رب بچانا چاہنوں کوئی کچھ نہیں کر سکتا، تب جناب چکیا کنویں دے بچوں تے عزیز مصر دے گھر پہنچا دیتا۔ حضرت یوسف علیہ السلام عزیز مصر دے گھر دے اندر اللہ 15 سال 16 سال دی عمر تو پھر جناب یوسف نے کچھ عرصہ گزاریا جناب عزیز مصر دے گھر اندر۔ پھر جناب یوسف جوانی دیاں منزلاں تے چڑھ گئے، اللہ نے حسن بھی دیتا، اللہ نے خواباں دی تعبیر دا علم بھی دیتا، اللہ پاک نے نبوت نال بھی سرفراز فرمایا اپنے پیغمبر نو، فرمایا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ کوئی ہووے صحیح اسی بدلے انج دینے ہاں، کوئی صبر کرے صحیح اسی انج نوازنے ہاں۔ حضرت یوسف علیہ السلام جوان ہوئے، خوابہ دی تعبیر دے امام بنے، وقت دے نبی بنے، اور پھر سلسلہ کے انشاءاللہ اگلے جمعے زندگی ری بیان کرانگے۔ وآخر دعوانا الحمدللہ۔